السلام علیکم تمام ویراں بھراواں نوں، ویر خان بلوچ دی طرفوں ڈھیر ڈھیر سلام۔ دوستو، اج پنجابی نویں دوہڑے لے کے جناب دی خدمت وچ حاضر ہویاں۔ تے دوہڑے پسند آون تاں ساڈا یوٹیوب تے چینل ہے ویر خان بلوچ دے ناں تے، او وی ضرور سبسکرائب کرسو تے کمنٹ وی ضرور کرسو۔ جناب، دوہڑے تے توجہ۔ اسے جرم توں اجن مریندے پئے آں، اے مشتاق ضمیر نہ ویچے۔ اسے جرم توں اجن مریندے پئے آں، اے مشتاق ضمیر نہ ویچے۔ لت لگی نہیں بھاویں چلھ تائیں، بیلی سجن اخیر نہ ویچے۔ تے بیلی رت ویچی بیٹھن بیلیاں دی، اسیں لڑھے ہوئے نیر نہ ویچے۔ بھیناں ٹکیوں ویچ بھرا بیٹھے، اساں عربوں ویر نہ ویچے۔ بھیناں ٹکیوں ویچ بھرا بیٹھے، اساں عربوں ویر نہ ویچے۔ جی، سعودی عرب آلیاں واسطے دوہڑا ہے جناب، توجہ۔ پھل پیار یا ہار دے نہیں ہوندے، پھل پھل ہوندن، پھل چاتے کر۔ پھل پیار یا ہار دے نہیں ہوندے، پھل پھل ہوندن، پھل چاتے کر۔ پھل چم چم تحفے ڈیندا رہ، پھل بسم اللہ کر، پھل چاتے کر۔ پھل مذہب دے وانگوں پاک ہوندن، پھل اکھیں نال سنجاتے کر۔ کر صابر ختم تنازعے نوں، پھل سانجھ ہن، سانجھ دے کھاتے کر۔ تے ایئں شوق اچیریاں سنگتاں دے میرے ذہن تے آ کے بہہ گئے۔ سنگت دے حسرت عرشاں توں اساں منہ بھار زمین تے ڈھہہ گئے۔ تے میں سمجھیا سجن مناون آسن، اسیں خواب تکیندے رہ گئے۔ جداں رسن غریب تاں ہر کوئی آہدا ہے، چلو شکر ہے مگروں لہہ گئے۔ جداں رسن غریب تاں ہر کوئی آہدا ہے، چلو شکر ہے مگروں لہہ گئے۔ جی جناب، ہک بھائی دی فرمائش ہی آئی دوہڑے تے جناب، توجہ۔ تہاڈے ہجر دے ڈاکو موت توں کاہلے چھکی ویندن آس دی لاں نوں۔ تہاڈے ہجر دے ڈاکو موت توں کاہلے چھکی ویندن آس دی لاں نوں۔ اکا ہک ہک ہو کے کھنڈدے ویندن، ڈکی گھت ونج آن کے ساہ نوں۔ ہک ہنج نہیں رکدی اکھیاں چوں، او دس کے آکھاں اکھیاں نوں۔ آ الفت ہک واری آ سائیں پو یا روک وپھلدی بانہہ نوں۔ جی جناب، یاسین مرید ہیں غازی دے، تائیں ہے پہچان وفا دی۔ جی پردیس آلیو، تہاڈے حکم ارشاد تعمیل پیوسن، بھاویں کیوں نہ موت نزدیک ہو گئی۔ میری ثابت قدمی دے چرچے سنسیں، جیڈی ہجر دی رات تاریک ہو گئی۔ اے عام انسان دا قول نہ سمجھیں، یاسین ای پتھر تے لیک ہو گئی۔ تہانوں مخلص تاں تسلیم کریساں، ساڈے جگر دی پیڑ جے ٹھیک ہو گئی۔ جی جناب، مزید ساڈے دوہڑے حاصل کرن واسطے ساڈا یوٹیوب تے چینل ہے ویر خان بلوچ دے ناں تے، او وی ضرور سبسکرائب کرسو تے کمنٹ وی ضرور کرسو۔ دیسو اجازتاں، اللہ حامی و ناصر جناب۔